اللہ اللہ توجہ کرنا حضرات ذی وقار غور کرتے جانا دراؤ اے اصل موقع جے جتھے بندے خودکشیاں کر دینے جتھے بندے مر دینے اے کنے بندے مر گئے نے لاک ڈاؤن دی اندر کنے بندیاں جانا دے دیتیاں نے حضرات ذی وقار بی بی سی دی ایک رپورٹ دے مطابق بینگلور دی اندر روزانہ 6 بندے خودکشی کر دینے ایک دن دی اندر 6 بندے روزانہ خودکشی کر دینے اور بی بی سی دی دوسری رپورٹ دے مطابق ضلع چترال اندر 6 سالان دی اندر 150 عورتاں نے خودکشی کی تھی 2013 دی اندر 18 عورتاں خودکشی کی تھی اور 2018 دی اندر 19 عورتاں خودکشی کر لئی حضرات ذی وقار کنیاں عورتاں خودکشی کر کے مردیاں پئیاں نے کنے بندے مردے پینے جنہاں لوگ کہتے ہیں اے بڑے بڑے ہیرو نے ہیرو بھی مری جاندے نے کھا کھا کے گوڑیاں جنہاں لوگ کہتے ہیں ہیرو نے وہ بھی زیرو ہوئی جاندے نے اللہ کو اکبر اللہ اے کچھ جناب رمضان جڑا گزریا رمضان دی گالے کوٹ ٹدو دے علاقے دی اندر ایک بندہ جیدے جناب 6 بیٹیاں ایک بیٹا ہے اور جناب لاک ڈاؤن دے اندر وہ دا کاروبار ختم ہو گیا کھانوں کچھ نہیں رہ گیا گھر دے اندر روزانہ بار جاندہ ہے مزدوری نہیں لب دی تے پریشان ہو کر کے گھر آ جاندہ ہے وہ دی بیوی دے کو سرکاری چیک ہے وہ 6 دن جناب دفتران تے لگی پھری چیک کیش نہ ہویا رمضان دے مہینے دے اندر وہ 6ویں دن جدو گھر آیا ہے نا انہیں ویکھی آئے گھر وچ بیٹیاں روزے رکھی ہوئے نے تے روزہ افطار کرن لئی کوئی شے نہیں کر دی اندر کھانا بھی کوئی نہیں کچھ بھی نہیں کر دی اندر روزہ افطار کرن واسطے جو دیاں بیٹیاں نالے روندیاں نے وہ دی جناب بیگم نالے روندی گئے تے نالے جناب پانی نہ روزہ افطار پئی کر دی گئے یہ منظر بے کر کو زندگی تو ہار گیا ہے اور زندگی تو ہار کر کو نے خودکشی کر لئیے تے مر گیا ہے میرے محترم بھائیو میں بڑے ادب نال گزارش کرانگا مرنا کسے گل دا حال کوئی نہیں خودکشی کرنا کسے گل دا حال کوئی نہیں زندگی دے وچ اونچ نیچ آندی رہندی ہے دل کا لیام نداولھا بین الناس ہے عروج و زوال زندگی دا حصہ ہے دھوپ تے چھاں زندگی دا حصہ ہے سورج دا غروب ہونا تے طلوع ہونا میری تواڈی زندگی دا حصہ ہے خوشی تے غم میری تواڈی زندگی دا حصہ ہے شیر بنو تگڑے بنو تے نکیاں نکیاں گلاں تو اپنیاں جاناں نہ دیا کرو اگر بے روزگاری دی وجہ تو جام دندے ہو اگر اس گلوں خودکشی کر دیو کہ میرے گھر وچ کھان نو کچھ نہیں تیا میں تینوں محمد رسول اللہ دا گھر وکھاواں میرے نبی دے گھر دی حالت دے وے عائشہ صدیقہ فرماندیاں نے ایک مہینہ گزر جاندا چولہے وچ اگ نہ بڑھیا کر دی ایک مہینہ بھکھیاں گزار دے کھجوراں آ جاندیاں کھا کر کے گزارا کر لیندے تے جدو کھجوراں بھی مک جاندیاں پانی پی کر کے گزارا کر لیندے تے جدو پانی پی پی کے اک جاندے ادو ویلے آسماناں ول منہ کر کے الحمدللہ کہہ کے گزارا کر لیندے بھکھاں برداشت کیتیاں نے لیکن خودکشی نہیں کیتی میرے نبی دیاں بیویاں نے بھکھاں برداشت کیتیاں نے خودکشی نہیں کیتی میرے پیغمبر دے یاراں نے اللہ اکبر اللہ اگر تو یہ گل کمیں لو جی بچیاں دے دکھ دی وجہ تو خودکشی کرنے بچیاں دا دکھ مجبور کر دے تے خودکشی کرنے میرا بیٹا میری آنکھاں دے سامنے روے تے میں باپ کی میں برداشت کراں جے تینوں نہیں سمجھاں دی قیامت میں ایک باپ وکھاواں اس باپ دا نام ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی دا پتر ہے میرے نبی دے جگر دا ٹکڑا ہے تے میرے نبی دا بیٹا ہے تے میرے نبی دی ہتھاں وچ فوت پیا ہوندا ہے آخری بیٹا ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا میرے نبی دی ہتھاں وچ سا لے گیا ہے تے جو پتر ٹر گیا ہے پیچھے ویڑے چ نظر پائی ہے تے ویڑے وچ تیاں ہی تیاں نظر آئیاں میرے نبی دا بیڑا خالی ہو گیا میرے نبی دے ویڑے وچ کھیڈن والا پتر کوئی نہیں رہ گیا دسنا کیڈا وڈا کام ہے ہجے اور اگے سن
رسول ہے، ایک پاسے میرے نبی دا ویڑا ہے، ویڑے وچ بیٹیاں ہی بیٹیاں نے تے دروازے تے مکے دے کافر ہسدے کھلوتے نے، کہندے نے چنگا ہویا جو محمد دا آخری بیٹا بھی فوت ہو گیا ہے، ان شانیک هو الابتر، کہندے نے دا نام و نشان مٹ جائے گا معاذ اللہ، تے میرے نبی دیاں اکھاں ڈل پیاں، میں آج ہی بخاری شریف وچ پڑھ رہا سا، اللہ جاندا ہے اکھاں دیاں سرو کے نہیں سن جاندے، میرے نبی نے اپنے بیٹے نو اپنے ہتھاں تے چکیا ہے، تے میرے نبی دیاں ویکھدیاں ویکھدیاں بیٹا فوت ہو گیا ہے، تے میرے نبی نے اپنے بیٹے دا منہ چومے آئے تے چم کے میرے پیغمبر فرما دینے ان العین تدمع والقلب یحزن ولا نقول الا ما یرضی ربنا، ابراہیم تیرے جان دی وجہ تو تیرے بابے دے دل تے بڑیاں پیڑاں ہوندیاں پیاں نے، تیری جدائی نے ابے محمد دا کلیجہ جناب غمگین کر دیتا ہے، لیکن میرا پتر میں اپنی زبان تے ایک جملہ بھی جدا نہیں بولاں گا، جے دن میرا رب ناراض ہو جائے، کیوں خودکشیاں کر دیو، بچیاں دا غم جدو ہو بیو تو میرے نبی دا غم ویکھ لیا کرو، اگلی گل تے کئی بندے اس گلوں خودکشی کر دینے، میرے بچے میری آنکھاں دے سامنے بھوکے مر دینے، میں کی کراں، میں تینوں یہ بھی منظر وکھا دیواں، شیب ابی طالب دی اندر 3 سال تقریباً میرے پیغمبر دے صحابہ نے کٹے نے، تے بھوک دا عالم وے، میں سیرت دی ایک کتاب اندر پڑھی آئے، اینے بچے مدینے مکے دے وچ روندے سن مسلماناں دے بھوک دی وجہ تو، رات کو جدو چیخاں مار دے سن، انہاں دیاں چیخاں مکے وچ گونج دیاں سن تے مکے دے لوگ سو نہیں سن سکدے، انج چیخاں مار دے سن مسلماناں دے بچے، بھوک دی وجہ تو بلکیا کر دے سن، کسے ماں نے خودکشی نہیں کی تھی، کسے باپ نے خودکشی نہیں کی تھی، کسے بچے نو اپنے ہاتھ نال قتل نہیں کیتا، تو کہتا مسلمان ہے کیا بچیاں نو اپنے ہاتھ نال قتل کرنے، کیا خودکشیاں کرنے، کیا تیرے تے تیرا رب موجود نہیں، کہ تیرے تے تیرا خالق موجود نہیں، جڈا جڈا دکھ لے کے مرنا ہے، ایڈا دکھ لے کے رب دا کنڈا کھڑکا دیا کر، رب تیریاں مشکل آسان کر دے گا۔ مرنا بھی کسے مسئلے دا حل ہے، جنوں ویکھو خودکشی کر رہا ہے، خودکشی کر رہا ہے، اللہ جاندہ میری روح کم گئی ویکھ کے، نکا جا بچہ ہے تے انج کچی دیوار اٹھاں دی اٹھاں بنیاں تو دے چکل ٹھوکیا ہے، وہ دینا رسی بننی ہے، نکے جے بچے نو دینا لٹکا کے مار چھڑیا ہے، تو ساڈے نزدیک ہر پریشانی دا حل خودکشی ہے، شیر بنو، دلیر بنو، کملی والے دے امتی بنو، ہمت نہ ہارو، سادہ خالق مالک موجود ہے، یہ نہ کہو میری مشکلیں بڑی ہیں، مشکلوں کو کہو میرا داتا و مشکل کشا بڑا ہے۔ جناب سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ فرمایا کرتے تھے، عرفت ربی بفسخ العزائم، میں نے اپنے رب کی پہچان ہی اسی طرح کی ہے، علی کچھ چاہتا ہے ہو کچھ جاتا ہے، تب مجھے سمجھ میں آیا کہ سب کچھ میرے ہاتھ میں نہیں ہے، سب کچھ علی کے مشکل کشا کے ہاتھ میں ہے، وما تشاؤون الا ان یشاء اللہ، میرے اور تمہارے چاہنے سے کچھ نہیں ہوتا، یہاں چاہت چلتی ہے تو رب کی چلتی ہے، یہاں آرڈر بھی چلتا ہے تو رب کا چلتا ہے۔